آؤ باجی جی، میں تہانوں نا اپنا پنڈ تے اپنا ماحول وکھاواں بھئی کی ساڈا ماحول اے۔ کھیتاں آ جیہڑے ہوندے نا، پیلیاں تسی سددے او۔ ہاں جی۔ ایہہ آ ساڈیاں بھوئیں، ایتھے کماند گڈے ہویا، کنک گڈدے آں، جیہڑے دانے بندے نیں۔ تے میں تہانوں اپنا پتر وی وکھائنی آں، ملائنی آں تہاڈے نال۔ ہاں ہاں، تہانوں وی شوق ہے نا بھئی، تسی وی روز آہندے ہو بھئی اتنا عرصہ ہو گیا تہانوں میرے کول کم کردیاں، تے میں تہاڈا ماحول ویکھنا ہے یا تہاڈا پنڈ تھاں ویکھنے۔ تے میں آکھیا چل۔ مجھے بھی شوق تھی گاؤں دیکھنے کی، شہر میں بندہ رہ رہ کے نا، ہاں جی۔ جیسے وہ کیا کہتے ہیں، بور ہو بور ہو جاتے ہیں۔ ہاں جی۔ تے ٹھیک ہے، اج مڑ آ جاؤ، تہانوں میں پھرینی آں اپنا پنڈ تے گاؤں تہانوں وکھائنی آں بھئی آ ساڈا گاؤں ہے۔ اتنا عرصہ ہو گیا، گاؤں دیکھا ہی نہیں، بچوں کے بیچ میں ٹائم ہی نہیں لگتا۔ تو وہ جو آپ کے گاؤں میں وہ ساگ وغیرہ ہوتا ہے، وہ ہے؟ ہاں جی، ساگ ہوندا ساڈے کول۔ ساتھ وہ مکی والی روٹی بھی ہوتی ہے۔ ہاں، وہ مکئی بہت مزے کی لگتی ہے۔ ہاں جی۔ آج آپ مجھے بنا دیں گے؟ ہاں، بنا دیساں ساگ وی، روٹی مکئی دے آٹے دی، جیویں دوئی روٹی پکدی نا آٹا گن کے، ہاں جی۔ او وی اس طرح ہی پکدی ہے۔ مجھے وہ بہت شوق ہے، نام تو سنا ہوا لیکن کھائی ہوئی نہیں ہے۔ نہیں تے کوئی مسئلہ نہیں، اسی کھوا دیساں، اسی کس واسطے، پنڈاں تھاواں تے ایہو جیاں چیزاں۔ کہتے ہیں وہ بہت مزے کی لگتی ہے۔ ہاں جی، عام ہوندیاں پنڈاں چ ایہو جیاں چیزاں نا، مکئی دا آٹا ہو گیا، ساگ ہو گیا، گنے ہو گئے، گڑ ہو گیا، او دوسری کی سددے او، شکر ہو۔ ہاں جی، ہاں جی۔ ایہو جیاں چیزاں ساڈے گاؤں چ ہوندیاں، بڑے سانوں تاں مزہ آوندا تے بڑی سوادی سوادی لگدی ہے۔ آپ نے بس مجھے وہ مکی والی روٹی تو ساگ کھلانا ہے۔ چلو، میں گھر جا کے نا اپنے پتر نال ملینی آں نا تہانوں۔ تے تہانوں پتہ تاں ہے بھئی میں تے تہاڈے کول رہنی آں، میں اپنے پتر نوں پچھدی آں بھئی کوئی شے گھر ہے یا نہیں۔ اچھا۔ تے جے اگر ہوئی نا تے میں تہانوں بنا کے تے او دیساں، نہیں تے تہانوں مڑ نال جاون لگیاں دے چھڑساں۔ او تے تسی اپنے گھر بنا لویا۔ ہاں، ٹھیک ہے، آ جاؤ، میں تہانوں اپنے پتر نال ملینی آں۔ او اماں ہوری آندیاں پئیاں تے نال ساوے سوٹ آلی کون ہے؟ الا لینیاں، پچھ لینا۔ آ جاؤ جی، آ جاؤ۔ السلام علیکم۔ رمزی پتر، ٹھیک ہے؟ ہاں۔ یہ آپ کا بیٹا ہے؟ ہاں، ایہہ میرا بیٹا۔ یہ دیکھ کیسے رہا ہے؟ امی، آہ کون ہے؟ ایہہ میری باجی ہے، جیندے کول میں شہر کم کردی ہاں۔ تے باجی، ایہہ دیکھ، تھوڑی ایہہ تے نکی جئی چھوہر ہے۔ اوئے اوئے، نکی جئی چھوہر نہیں، ایندے ماشاءاللہ دو پتر ہن، ایندا اپنا گھر ہے، ایندے کول ہی میں کم کردی۔ اماں، ایہہ سارا کجھ چھڈ آئی ہن؟ وے نہیں وے چھڈ آئی، اونج آئی ہے میرے نال۔ یہ آپ کا کیا ہے بیٹا؟ اس کو تمیز نہیں، کیسے دیکھ رہا ہے؟ جیسے وہ جانور نہیں دیکھتا ایسے، ایسے دیکھ رہا ہے یہ۔ او پہلی واری شہر چوں آئے ہو نا، تے بنے ٹھنے ہوئے ہو، تے او تاں واسطے۔ پہلے ایسے کبھی نہیں کسی کو اس نے دیکھا۔ نہیں۔ پہلے ایتھے کوئی آندا ہووے تے ویکھیے۔ اج آیا ای ایڈا سوہنا جیہا پکھو ہے تے مڑ ویکھنا وی تاں اج ہی ہے۔ سکول نہیں پڑھا ہوا؟ او کی ہوندا ہے؟ سکول، جس میں ایسے کر کے لکھ نہیں، ساڈیاں منجیاں اُتے بڑا سکون ہوندا ہے، اسی ستے ہونے آں رات نوں، بڑی ٹھڈی ٹھڈی ہوا وی چلدی ہے ساڈے گھر۔ میں سکول پوچھ رہی ہوں۔ او کی بلا ہوندا ہے؟ سانوں تاں سکون بڑا ہوندا ساڈیاں منجیاں اُتے۔ اچھا۔ ہور کوئی اس توں گل پچھ لو۔ اور کیا تمہیں، یہ کیا کہتے ہیں، یہ کیا کر رہے تھے؟ ایہہ کی کر رہے آں؟ کہی نال ایں ٹپے مار رہے آں، اپنی بھوئیں صاف کر رہے آں۔ بھوئیں؟ نہیں، او بھوئیں ہوندی اے، جیہدے اُتے اسی ساگ وی گڈدے آں، ایہدے اُتے تے بڑیاں بڑیاں فصلاں، کنک جیہڑی ہوندی اے نا، او ایہدے اُتے ہی گڈیندی اے۔ تے او جیہلے وڈی ہو جاندی۔ پتہ ہے، زمین کہتے ہیں اس کو۔ تے مڑ زمین ہووے یا بھوئیں ہووے، اکو ہی گل اے۔ ہن مڑ ایندے چوں کڈھنا کی نے، گھیو کڈھنا نے؟ گاؤں آکھدی اے، مینوں لے جا، میں تہاڈا گاؤں ویکھنا، گاؤں۔ گاؤں او کی ہوندی اے؟ او گاں، الا گاں ہی ساڈیاں ویکھنیاں نی۔ او وی اودے بجھیاں ہوئیاں نے، او وی وکھا دینے آں۔ گائیں ساڈیاں ماشاءاللہ اک ڈبی اے، اک رتی اے، بڑیاں سوہنیاں گائیں ہن۔ آپ جو اتنا اچھا ہوگا میرے پاس رہتے، اس کو کچھ سکھا ہی دیتے بھئی شہر والے کیسے بولتے، چیزوں کو بتا دیتے۔ آپ کو تو اب کچھ پتا چل او ساڈے لئی او چیزاں نہیں ہوندیاں، ساڈے لئی ہٹی تے جاندے نو تے شاہ بال لے کے آ جاندے نے، بسکٹ، ریوڑیاں، مرنڈے، بوتلاں شوتلاں۔ صحیح دس رہیا تہانوں۔ ہاں، ہٹی مثلاً جیہڑی ہٹی تسی دکان آہندے او سو شاید او۔ تے ساڈی ہٹی ہوندی اوتھے، اسی ہٹی سددے آں اوہنوں۔ تے تسی جی اوتھے آٹا کدوں پیہویندے ہو؟ آٹا تو ہم تھیلی میں ہوتا ہے تو ویسے ہی لے آتے ہیں۔ تھیلی چ؟ او اماں، کی ہوندا تھیلی؟ او گٹو نہیں ہوندا، گٹو؟ آلا بورا۔ ہاں، بورا۔ بورا، صحیح گل ہے۔ ہاں، بورا۔ انہاں چکی شکی دا کی پتہ ہے، نہ پتہ ہوسی۔ اللہ، تے ہن ایتھے لین کی آئی اماں؟ او پھرن آئی ہے، آہندی آ میں اپنا گھومنے آئی ہوں، گاؤں دیکھنے آئی ہوں، آنٹی۔ اوئے، ایتھے گھومن دا کوئی فائدہ نہیں۔ کیوں؟ کیونکہ ایتھے آئے بھٹھا۔ دیکھنے آئی ہوں سب کچھ، میں نے کہا میں گھوم کے آؤں آنٹی کے ساتھ۔ فصلاں تاں تسی عین ویکھ لئیاں تے ہن تہانوں گھما چھڈدے آں۔ نہیں۔ یہ کیا ہے، جنگلی سا ہے؟ نہیں کریندا، میری باجی ہے تے میں دیکھو ہے بدتمیز۔ اماں، ایس آپ ہی آکھیا بھئی گھومنا ہے، میں تاں گھما چھڈی۔ یہ پاگل تو نہیں ہے آپ کا بیٹا؟ نہیں، نہیں، پاگل کوئی نہیں، سیاݨا ہے۔ او پئی آہندی ہے بھئی میں نا پھرن ٹرن، سیل کرن آئی ہاں۔ پھرن ٹرن آئی تے آ جا مڑ پھر ٹر۔ اے، یہ کیا بدتمیز سا آپ کا بیٹا ہے؟ جو نپ کے چھک رکھے ہی، اوندی لت بانہہ کڈھوں ہے یا ادھوں ویکھ اوندے جتی کپڑے ونجاؤں ہے۔ وے خیر آوی، ایتھے ملک پیشاب کریندا ہے سارے صحنے چ۔ تے ایہہ تاں میں اینوں پہلے آکھیا بھئی ایتھے گھمن پھرن دا فائدہ ہی کوئی نہیں۔ آ نال بھٹھا ہے، بھٹھے والے اٹھیندے نے، ایتھے چ پیشاب کردے نے تے مڑ اوتھے دھون وڑ جاندے۔ ہاں، ساڈے پاسے او نہیں نا ہوندے، لیٹریناں نہیں نا اوئے، ہوندیاں ساڈے پاسے۔ گھمن پھرن ہوندا ہے جویں کہ او دور دور فصلاں ہن۔ ہاں۔ نالے شہر پھریندے ٹریندے۔ ہاں۔ ساڈے پنڈاں تھاواں دا تاں ہم جو شہر والے ہوتے ہیں نا، ہمیں گاؤں دیکھنے کا شوق ہوتا ہے، اس لیے ہم آئے ہیں دیکھنے۔ چل۔ آ، میں ایتھے مجبور ہو کے کھلوتا تے توں بڑی خوش ہو کے کھلوتی۔ آ جا نو، گنے وکھا لویے۔ تے ایتھے وی کل میں باہر کر کے گیا، ہن سک سک گیا۔ وے بیڑی بڈھی وے شراب، آ بہن کو گنے شنے اتھوں وکھا لیا باجی نوں۔ مثلاً کماد دے چوں؟ ہاں۔ چل مڑ توں پراں ہو تے ان میں کماد دے لے جا۔ کماد دے لے جا۔ چل آ جا، آ جا۔ یہ کیا بدتمیز۔ اوئے آ جا، گنے نہیں چپڑے، گنے۔ اماں، اے گنے آ گئے نو۔ کہاں لے کر جا رہے ہو مجھے؟ ہائے۔ آ این توں گنے چوپ سارے، آ کماد ای تے بندی رہو تے چوپدی رہو، تے میں تاں لبھ گیا جامنو دا بوٹا، تے میں تاں اے پٹ کے لیساں گھر۔ تے جامنو، جامنو نہیں ہوندے تہاڈے شہراں چوں؟ ہاں جی، جامن۔ آ اوندا بوٹا ای۔ اماں، توں اینوں چپا گنے تے اوتھوں چا لیا کہی تے آ بوٹا وی پٹ لینے۔ مینوں آیا ہویا بڑا ڈاڈھا پیشاب ہو، تے میں آئے پیشاب ہو لواں گا۔ باجی، کاوڑ نہ کریا، اے میرا پتر ہے ہی ایویں پورا سورا جیا۔ اونوں بڑی خوشی ہوئی ہے بھئی باجی ساڈے ول گراں پھرن آئی۔ عجیب خوشی، آپ اتنی سا تو اس کو بات سمجھا دیا کریں بھئی بڑوں کے ساتھ ایسے نہیں کرتے۔ آپ کو تو اتنا عرصہ ہو گیا ہمارے گھر رہتے ہوئے۔ چلو میں ہن اونوں سمجھا دیساں۔ اتنا سا تو ان کو بچوں کو سکھانا چاہیے۔ یہ اب کہاں اندر گھس گیا ہے؟ او پیشاب کرن۔ ہائے ہائے۔ یہ کیا کر رہا، بدتمیز سا ہے؟ سچ کہتے ہیں، جنگلی ہو آپ لوگ۔ نہیں، نہیں، او کجھ وی نہیں کر رہیا۔ نہ کوئی تعلیم، نہ کوئی سکول، نہ کوئی عربی کا کبھی آپ لوگوں نے بچوں کو پڑھایا ہے۔ بس یہی چھوٹے چھوٹے ہوتے ہیں تو کام کروانے لگ جاتے ہیں۔ کیسے وہ بدتمیزی سے کام کر رہا ہے۔ کام نہیں کر رہا، او نا باہروں ہوون گیا، پیشاب کردا ودا، کام نہیں کر رہیا اوتھے۔ تے ساڈے بچے غریباں دے بس اس طرح ہی ہو کے تے پلدے ہن تے ہو جاندے نے۔ اسی کی کریے، ساڈے کول گنجائش ہی نہیں ہوندی سکول پڑھاون دی۔ تے آ جاؤ، کوئی چیر شیر تے نہیں آئے۔ یہ کٹ تو کافی لگ گئے مجھے۔ چلو آ جاؤ۔ اوئے ہوئے ہوئے، ہن کوئی آرام آ گیا۔ اور آ جاؤ، کوئی چیر شیر تے نہیں آ۔ ہن آرام آ گیا۔ تے توں اور آ، توں کدے جاؤں؟ گنے تے چوپ لویے۔ چھوڑو مجھے، میں تھپڑ لگاؤں گی ایک تمہارے منہ پہ۔ لائے، اے کی آہندی اے اماں؟ رمزی، او آہندی بھئی میں نہیں گنے چوپنے، میں چوپ لین، میں بڑے نہیں اے گنے، تے ہن سانوں جاون دے۔ گنے اس چپے ہی کوئی نہیں، ایتھے چھلاں ہی کوئی نہیں، مینوں وکھاؤ کہیں، ایتھے تے چٹی بھوئیں پئی ہے، چھل ایتھے ہک نہیں پئی دسدی۔ ہلا سانوں جاون دے، لیٹ ہوندی پئی۔ لیٹ نہ توں کر نا، توں گنے چپا کری۔ نہیں۔ اے ساگ سوگ وی نہیں کھانا؟ نہیں، کا شے وی نہیں۔ میں نے کچھ نہیں کھانا تم لوگوں کے گھر۔ اے کی پئی آہندی ہے؟ او پئی آہندی بھئی میں لیٹ ہوندی پئی، میرے بچے گھر انتظار کردے پئے نو۔ ہیں؟ بچے؟ اے کی ہوندے؟ آ جاؤ باجی۔ کیا جو باجی لگائی، بہت عزت آپ لوگوں نے میری کر دی۔ اتنی بدتمیزی آپ کے بیٹے نے۔ اماں، آ ایہدے ہتھ چ کی لتا؟ وے انہاں دا موبائل ہے، اس تے او فون کردے نو۔ موبائل ہے، اب تمہیں پتا نہیں ہے؟ او ساڈے کول تاں ہوندے نے ایڈے ایڈے فون، اے تاں کوئی لتر جیڈا ہی۔ اے آئی فون ہے نا انہاں دے مہنگے۔ وے رمزی، وے رمزی کھڑو۔ اماں، ہن اپنی تنخواہ چوں لے کے دیندی رہویں آ جُتیاں۔ آ، وے رمزی کھڑو جا۔ موبائل لے کر بھاگ گیا، کتنا وے کھڑو، وے موبائل دتی جاندا۔ اوئے ہوئے ہوئے اوئے، میں کہاں بھاگ گیا بدتمیز؟ پتہ نہیں میڈم جی ہن او کدھر گیا ہے۔ میرا اس موبائل تسی وی نہ ہتھ وچ پھدے ہویا، ہن میں کی اور کام رکھتے ہیں، ہاتھ میں ہی پکڑتے ہیں موبائل۔ پہلے نہیں تو آپ تمہیں پتا بھئی موبائل میرا کہاں ہوتا ہے۔ اب تم کیا دیکھنے لگ گئی ہو؟ میڈم جی، کھسا لاہو نا۔ کیوں؟ اک واری لاہو تاں سہی۔ تو میں نے پہننا کیا ہے؟ لاہو تاں سہی۔ یہ لو۔ دوسرا پاؤں میں، پیر وی لاہو نا۔ یہ لو۔ لے میڈم جی، اچھا پھل لے کے۔